خان گڑھ آلیو، دھیاں توں ماواں دے لہجے نہیں بھلدے۔ صاحب کتاب لکھدے نیں، عالیہ دا وین بلند ہویا، میری سین دیاں دوویں دھیاں اپنے کمریاں چ بہہ کے قرآن پئیاں پڑھدیاں، دھیاں دے ہتھاں توں قرآن تڑپ گیا۔ وڈی چھوٹی نوں آہندی اے، قرآن بند کر، انج لگدا اے باہر ساڈی اماں زینب آ گئی۔ دھیاں قرآن بند کر کے باہر ٹریاں، کمرے چوں نکلیاں، اپنا صحن عبور کیتا، خان گڑھ آلیو، اپنے گھر دا دروازہ کھولیا، گلی چ نگاہ پئی اے، بی بی اے جیہدا میلا لباس، جیہدے والاں چ خاک، اکھیں نہیں، ساون دے بدل بنے ہوئے ہن، پھٹی ہوئی چادر سر تے، مٹیاں تے بیٹھی اے۔ پہلے تے دوویں بھیناں ویہدیاں رہیاں، اخیر چھوٹی کھلوتی رہی اے، وڈی گلی چ لہہ آئی اے۔ اس توں وڈا اشارہ میری ذاکری سیداں دے دکھاں دا نہیں آیا۔ ممبر دی قسم اے، سال دے بعد سکی دھی ماں دے سجے پاسے بہہ کے ہتھ اچ ہتھ پا کے پئی آہندی اے، ضعیفہ۔ او تہاڈی سمجھ توں صدقے، او خان گڑھ آلیو، علی دی دھی تہاڈے طرح۔ جی کراں۔ فرمایا، ضعیفہ بی بی، ساڈے دروازے تے مٹی تے بہنا منع اے۔ بی بی آہندی اے، کس دی منع اے؟ بچی آہندی اے، ساڈی اماں دی منع اے۔ کتھے تہاڈی ماں؟ فرمایا، مامیاں نال عراق ٹر گئی اے۔ کیوں گئی نیں؟ بچی آہندی اے، کے دساں، ٹری تے کدی مدینے دیاں گلیاں چ نہیں، اس واسطے گئی اے، اللہ دا دین نہیں بچدا۔ ساڈی ماں اللہ دا دین بچاون ٹر گئی اے، لیکن ٹردی واری آکھ گئی اے، کسے سوالن نوں زیادہ دیر نہیں بہانا۔ بی بی آہندی اے، میں کوئی سوالن تے نہیں۔ ضعیفہ بی بی، تسی کون ہو؟ فرمایا، میں مسافر ہاں۔ بی بی، تہاڈا ناں کے ہے؟ میری سین آہندی اے، میرا ناں ام المصائب۔ جیہڑے بندے ذاکری تے اشارے سمجھدے او، دوجا سوال کر کے آہندے، ام المصائب بی بی، تہاڈا وطن کیہڑا ہے؟ سیدزادی آہندی، ہن میرا وطن شام۔ اتھے کیوں آئی ہیں؟ محمد نبی دا سلام کرن آئی ہاں، روضے رسول توں اٹھی ہاں، مینوں پتہ لگا سیداں دا محلہ، میں آکھیا زیارت کر آواں۔ بچی آہندی، اج آئی، اودن آویں ہا جدن اماں زینب وسدی آہی۔ اماں ٹر گئی، ساڈے گھر اجڑ گئے۔ جدن اماں وسدی آہی، 24 گھنٹے فرشتے ساڈے دروازے تے چکیاں پین the انتظار کردے آہے۔ اماں ٹر گئی، ساڈے ویہڑے اجڑ گئے۔ لیکن اماں آ گئی ہے، کسے نوں زیادہ دیر نہیں بہانا۔ فرمایا، میرا پتر، مینوں نہ اٹھاؤ، میں ڈاڈھی تھکی ہاں۔ بی بی، جے ساہی کڈھنی اے تے سو بسم اللہ، جگہ چھوڑ، ساڈے گھر قالین حاضر نیں۔ قالیناں دا نام آیا، میری ذہن ہو گیا دی، تہاڈی مہربانی، 11 محرم دے بعد قالین چنگے نہیں لگدے۔ جدن دی میں اجڑ گئی ہاں، میں قالیناں تے بہنا چھوڑ دتا ہے۔ میں مٹیاں تے بہنی ہاں، میں مٹیاں تے رلنا ہے، میں مٹیاں تے مرنا ہے، مینوں قالین چنگے نہیں لگدے۔ میرا پتر، مینوں نہ اٹھاؤ، مینوں اتھے بہن دیو۔ بچی آہندی، بی بی، ساڈی دوجی مجبوری ہے، ساڈا بابا منع کردا ہے۔ کتھے تہاڈا بابا؟ بچی آہندی ہے، ساڈا بابا نماز واجبہ پڑھن واسطے روضہ رسول تے گیا ہویا، آون والا ساڈا بابا، بابے ناراض ہونا ہے۔ اشارہ اس توں سوہنا مصائب دا کوئی نہیں۔ میری سین تلے منہ کر کے آہندی ہے، مینوں نہ اٹھاؤ، میں جانا، تہاڈا بابا جانا۔ میرا پتر، مینوں نہ اٹھاؤ، میں وعدہ کرنی ہاں، تہاڈا بابا، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تہاڈا بابا ناراض ہونا۔ اسے طرح مجلس تقریباً ہر اکھ پئی رونی ہے۔ جیہڑے نہیں رو سکدے پئے، میں میرا دل لہجہ بدلاں، کوشش ہور کراں۔ میرا پتر، مینوں نہ اٹھاؤ، میں جانا، تہاڈا بابا جانے۔ فرمایا، ضعیفہ، تینوں اٹھنا ضرور پوسی، سانوں اماں دی وی منع ہے۔ بندے آہندے نیں شیعاں دے ذاکر غلط پڑھدے نیں۔ جا 12ویں دے زیارت ناہیہ دے جملے پڑھ۔ میرا 12واں رت رو کے آہدا، میرا سلام انہاں دادیاں تے جنہاں دے چہرے دی رنگت موسم دے اثرات بدلا۔ یار، دنیا دار بندے بیٹھے ہو، خان گڑھ آلیا، جن بھراواں نہیں پہچانیا، بچیاں ویہدیاں ہن، روندیاں ہن، ہے ضعیفہ، چٹے وال نیں، بولدی اماں وانگ۔ بی بی، اتھے کیوں آئی ہیں؟ فرمایا، روضہ رسول دا سلام کرن۔ ساڈے دروازے تے کیوں بہہ گئی ہیں؟ فرمایا، میرا پتر، اتھے بہن دی میری مین وجہ، میں تہاڈی گلی چوں پئی گزردی ہاں، کسے بچے دے قرآن پڑھن دا آواز آیا، ایڈا سوہنا قرآن آہی، میں قرآن سنن بہہ گئی ہاں۔ بچی آہندی ہے، قرآن تے اسی دوواں بہناں پڑھیا۔ میری سین آہندی، ماں صدقے، کیڈا سوہنا پڑھدی آں۔ ہن چھوٹی جیہی بچی آئی، دل کمب گیا، ویکھ کے آہندی ہے، ضعیفہ، ایہہ قرآن اسی اپنی اماں زینب توں سکھیا ہویا ہے، ساتھوں سنیا ای، ساڈی اماں توں نہیں سنیا۔ جدن ساڈی اماں قرآن پڑھدی آہی، ساڈا نانا علی چھپ چھپ کے ساڈی اماں دا، ماتم کرو یار، جیہڑے بندے ماتم نیں۔ کیا بات، بسم اللہ، جوانیاں مان، جوانیاں مان، میں بسم اللہ کراں۔ بسم اللہ جوانیاں مانو۔ جی میں بسم اللہ کراں۔ بابا جی رو رو کے پئی آہدی، قرآن اسی اماں توں سکھیا، ساڈی اماں توں سنیا، اماں پڑھدی آئی، ساڈا نانا علی چھپ چھپ گیا۔ فرمایا، میرا پتر، میں تہاڈے توں کوئی شے نہیں منگدی، تسی سیدزادیاں او، 36 شہراں چوں میں ٹردی ہوئی آئی ہاں۔ میرا پتر، اجے میرے سفر نہیں مکے۔ 36 شہراں چوں گلی، او محلہ، او بازار ایسا نہیں جتھے میں کھلو کے منگیا نہ ہووے۔ میرا پتر، میرے اپنے نصیب، مینوں اج تائیں کسے کجھ نہیں دتا۔ تسی سیدزادیاں او، تہاڈے دروازے تے میں جاگیراں نہیں منگیاں، میں صرف اتنی منت کیتی ہے، مینوں قرآن سناؤ۔ اللہ جانے کیہڑے لہجے نال سیدزادی منت کیتی ہے۔ دوویں بہناں اٹھیاں، وڈی چھوٹی دا ہتھ پکڑ کے آہدی، ٹر ہن قرآن سنائیے۔ ساقی کوثر دی دھی خان گڑھ آلیاں مٹیاں تے بیٹھی رہی۔ بچیاں اپنے کمریاں چ آ کے قرآن اسامت دے ورق کھولے، دو بہناں دے ہتھاں تے قرآن آیا، وڈی پڑھیا، چھوٹی توں نہیں پڑھن ہویا۔ ممبر دی قسم ہے، وڈی بہن آیت پڑھ کے انج کر کے چھوٹی ول ویکھے، چھوٹی دے ہتھاں تے قرآن کھلیا ہویا، پڑھدی نہیں، اکھیں نال ساون دے بدل بنے ہویا۔ قرآن دے ورق پئے پسدے ہن۔ وڈی چھوٹی نوں آہدی اے، پڑھ نا قرآن۔ اس کتنیاں منتاں کیتیاں۔ چھوٹی رو رو کے پئی آہدی، توں پڑھ، میتھوں نہیں پڑھیندا۔ کے بنی؟ رو رو کے پئی آہدی، اماں دی جائی، توں دے نال بیٹھی رہی ایں، میں دروازے چ کھلوتی رہی ہاں، تیں نہیں ویکھیا، میں غور نال ویہدی رہی ہاں، ضعیفہ دے سر چوں رت پئی وہندی آئی۔ انج لگدا ہے جویں ضعیفہ نوں کوئی ماردا رہیا، اوہدے چھڑاون والا کوئی نہ، اوہدے چٹیاں والاں چوں خون لگ۔ تھکو نہیں نا یار، تھکو نہیں، جویں تہاڈا مزاج ہے، جویں تہاڈا معیار ہے، جیہڑے بندے ماتمی بیٹھے ہو۔ رو رو کے پئی آہدی، میں اکھیں نال ویکھے، اوہن کوئی ماردا رہیا، اوہدے چھڑاون والا کوئی نہیں۔ بند کر قرآن۔ جدن ضعیفہ گلاں کردی آئی، مینوں انج لگدا ہے جویں اماں زینب بولدی آئی۔ اوہدا لہجہ ساڈی اماں نال ملدا ہے۔ میرا دل ہے قرآن بند کر، جا کے بابے نوں دسیے، بابا ایہدی مدد کرے۔ خان گڑھ والے دو بچیاں اٹھیاں، ادوں جناب عبداللہ بن جعفر طیار اپنے گھر آئے۔ محلہ بنی ہاشم دی وڈی گلی، جعفر طیار دا پتر داخل ہویا، اپنے دروازے تے بیٹھی ہوئی ضعیفہ نوں ویکھے، نہ رکے نے، نہ بولے نے، پردہ دار سمجھ کے اپنے گھر داخل ہو گئے۔ بچیاں نوں ویکھ کے عبداللہ دے قدم رک گئے نے، سجے ہتھ نال اشارہ کر کے آہدے نے، بھل گئی آں ماں دی گل؟ بابا کیہڑی گل؟ یاد کرو، 28 رجب دی دیگر آئی، تہاڈی اماں گئی آئی، کسے سوالے نوں زیادہ دیر نہیں بہانا۔ وڈی بچی رو کے آہدی، بابا اللہ ماں نہ آکھ، نہ منگدی اے، نہ اٹھدی اے۔ اسی آکھے منگ، آہدی اے، میں منگن والی نہیں، مینوں کوئی ماتم۔ آفرین، بسم اللہ، بسم اللہ۔ بابا آہدی اے، مینوں قرآن سناؤ، بابا ایہدی مدد کر۔ چھوٹی بچی، جیہڑے بندے دھیاں لے بیٹھے ہو، دھیاں دے زوار دی مزاج سمجھدے ہو۔ چھوٹی بچی بھجدی آئی اے، پیو دا ہتھ پکڑ کے آہدی، بابا میں دسنی ہاں۔ بابا اوہنوں کوئی ماردا رہیا۔ بابا میں اکھیں نال ویکھیا، اوہدے والاں چ خون لگا۔ بابا اوہدی چادر نال خون آئی۔ بابا اوہدے چہرے دی شرافت دسدی اے، ہے کوئی شریف زادی، شریف گھر نال اوہدا تعلق اے، ہے محتاج، منگن نہیں سوندا۔ بابا اوہدے کول منگن نہیں ہوندا، ہے کوئی مجبور، ہے محتاج۔ بابا کہنا او تے غریباں دی مدد کرنا، ایہدی مدد کر۔ عبداللہ دھیاں دیاں گلاں سن کے واپس ٹرے نے۔ جیہڑا بندہ ہن تک نہیں رو سکا، خان گڑھ آلیا، جعفر طیار دے پتر آ کے اپنے گھر دا دروازہ کھولیا ہے۔ کنڈ آئی میری ذہن دی اپنے گھر ال، منہ آئی بھراواں دے گھر ال، کنڈ والے پاسوں وارث کھلو کے پیا آہدا، ضعیفہ۔ بی بی آہدی اے، جی کراں۔ فرمایا، ضعیفہ بی بی، کوئی شے چاہیدی اے مینوں دس، بچیاں دی ماں گھر کوئی نہیں۔ بی بی آہدی، کوئی شے نہیں چاہیدی۔ فرمایا، غریب نہ سمجھیں، میں عرب دے رئیس اعظم جعفر طیار دا پتر ہاں۔ رئیس اعظم دا نام آیا تے میری ذہن اشارہ کر کے آہدی اے، رئیساں دے بوہے انج بند نہیں ہوندے جویں تہاڈیاں نوں جندرے لگے ہوئے نیں۔ عبداللہ آہدے نے، ایہدی وجہ غربت نہیں، ایہدی وجہ بچیاں دی ماں گھر کوئی نہیں۔ لیکن دنیاوی حوالے نال میں فرد ہاں، مینوں کسے شے دی کمی نہیں، دس کے دیواں؟ رو رو کے پئی آہدی، کوئی شے نہیں چاہیدی، جے دیونا چاہنا ایں پتر جعفر طیار دا، اک واری میرے سامنے آ۔ کنڈ آئی نا میری ذہن دی۔ اک واری میرے سامنے آ، میں چہرے توں نقاب ہٹینی آں، میرا چہرہ غور نال ویکھ کے دس میں کون ہاں۔ عبداللہ اکھاں اگے ہتھ رکھ کے آہدن، بی بی اللہ ماں نہ آکھ، شریعت محمد وچ نامحرم نوں ویکھنا منع ہے۔ جدن آکھے نا توں نامحرم ایں، صبر دے بند ترٹ گئے، تلیاں ٹہہ کے اٹھ کے پئی آہدی، چاچے جایا، نامحرم نہیں، زینب میں آں، او علی دی وڈی دھی میں آں۔ جے توں زینب ایں، عباس کتھے گیا؟ رو رو کے پئی آہدی اے، میرے مک گئے مان او بھراواں دے، جداں شام غریباں آ گئی۔ او میری بسم اللہ، میں بسم اللہ، جی میں بسم اللہ کراں۔ چھوڑواں منبر، لیکن میرا دل کربلا دا منظر بنیا ہویا ہے۔ اک وین میں ہور کراں، عبداللہ، بسم اللہ۔ رو رو کے پئی آہدی اے، میرے مک گئے مان او بھراواں دے، جداں شام غریباں آ گئی، میری چادر۔ اچھا، جے تہاڈا دل ماتم تے تے جڑ پئے ہو، میرا دل اے اک وین میں ہور کراں۔ منبر دی قسم ہے، عبداللہ پچھدے ہن، عباس؟ فرمایا، بازو کٹا کے لے گیا ہے۔ اکبر برچھی کھا گئی ہے، قاسم زندہ ہی تے لاش تے گھوڑے بھجدے رہے۔ اصغر، فرمایا، اک دن وچ ترے واری ماریا گیا۔ پدری محبت ہے۔ اخیر پچھدن، میرے عون و محمد، چاچے جایا، نسل مک گئی آ؟ فرمایا، الحمدللہ، میں بھیجے اس واسطے ہن، ساڈی مکدی ہے مک جائے، بتول دے پتراں دی بچ جائے۔ فرمایا، کامیاب ہوئے نا۔ کتھے لتھے ہن؟ اکبر دی جاگیر توں باہر۔ کیا دین؟ فرمایا، آخری ویلے میرے خیمے چ نکیاں نکیاں تلواراں میرے سامنے رکھیاں نا۔ تیری جوڑی متھے تے ہتھ رکھ کے آہدی، اماں جے مدینے گئی ہوں، بابے نوں سلام دیویں۔ واجب ہے، جیہڑے بندے ویکھ سکدے ہو، میرے ول ویکھو، میری سین میلی چادر چوں ہتھ باہر کڈھے نا، متھے تے رکھ کے آہدی، چاچے جایا، پتراں دا سلام ہووی۔ خان گڑھ آلیا، میں ذکر دی قسم ہے، عبداللہ دیواراں ٹکراں مارنیاں شروع کیتیاں ہن۔ دھیاں پیو دے ہتھ پکڑ لین، بابا کے بن گئی؟ ماتم کر کے آہدے نے، مر گئے عون و محمد، مینوں پرواہ نہیں۔ توں علی دی دھی ایں، 18 بھراواں دی بھین ایں۔ مینوں صرف اتنا دس، تیرے ہتھ کیوں زخمی نے؟ رو رو کے پئی آہدی اے، شام دی کل تاریخ عبداللہ میں گھسنیاں تے لکھوائی اے۔ او انج کہیں نہیں آکھیا۔ بارک اللہ۔ ماشاءاللہ۔ معزز سامعین، یہ تھے۔